تہانوں معافی نہیں دینی، تہانوں پنانا ہے۔ نہیں چاچا، رہنا۔ میں تہانوں پنانا، اک دی لت تروڑنی، اک دی بانہہ تروڑنی۔ تہانوں پنانا ہے روڈ تے۔ تسی جاندے ہو میں کافر ہاں، کافر۔ ظالم۔ ساہ اوہدا بند کر لو۔ چودھری محسن پتہ نہیں کدھر گیا، اک بچے ہور دا آکھیا سیگا۔ کال پتہ نہیں کیندی آ رہی، مینوں لگدا چودھری محسن دی۔ چپ کر، تہانوں پتہ نہیں کال آندی پئی۔ چودھری محسن دی کال آ گئی۔ ہیلو۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی رانا صاحب، کی حال ہے؟ محسن کتھے رہ گیا؟ دوسرا دن ہو گیا، غائب ہی ہے۔ غائب نہیں، میری گل سن رانا صاحب۔ ہاں جی۔ اپنا میں بچہ لئی آمنا۔ ہاں۔ تے کل سٹی دے وچوں جیہڑا تھانے دار ہے، ہاں، انہاں نوں پتہ لگ چکیا ہے، اوہ کسے ٹائم ہی ریڈ مار سکدے۔ چلو تسی ایہی کرو نا، بچہ خیال نال لیاؤ تے انہاں نوں جیہڑا نا لے چلیے باغ دے وچ تے اوتھے سائیڈ تے آپاں انہاں نوں بنھ تے ڈیرہ تبدیل کر لو۔ بس میں نا، آہ تیرا ڈیرہ نہیں جتھے توں بیٹھا ہے، ہاں، اس کندھ دے مگر آ رہیا لے کے بچے نوں، تے میں ہنے آیا 5 منٹاں دے وچ۔ چلو ٹھیک ہے، بچہ لبھا؟ ہاں جی، ہاں جی، بچہ جنڈیاں والی بلا۔ چلو لے آؤ مڑ اینوں سائیڈ تے لے چلیے ساریاں نوں۔ چلو ٹھیک ہے مڑ۔ ٹھیک ہے رانا صاحب، تسی فون رکھو تے میں آ رہیا۔ ٹھیک ہے۔ اے، ساہ نہیں کڈھنا کسے۔ اک وڈی چڑیل آ رہی، تہانوں سائیڈ تے لے جانا۔ چپ کر۔ ساہ بند کر۔ ساہ۔ چل اگے لگ۔ گل سن میری، میرا کاروبار ہے پیسیاں دا۔ یار، میں نا تینوں چھڈنا نہیں نا۔ آپ بڑا مسکین جیہا ہاں گا، مینوں چھڈ دے۔ توں مسکین ہے یا غریب ہے، مینوں اس گل نال غرض نہیں۔ یار، میں تیرے کول کم کرانا ہے، تینوں پکیاں تے پنانا ہے۔ یار، توں مینوں جاننا ہے؟ میں تینوں جاندا نہیں، مینوں چھڈ دے۔ چل میرے نال۔ چل۔ چل۔ ذلیل دا بچہ مینوں لگدا آوندا تاں پیا ہی، مرغی تاں واہوا چنگی لئی آندا ہے۔ چل، اگے لگ۔ اوتھے بہہ تھلے، بہہ جا۔ چپ۔ چپ کر جا، چپ۔ رانا، السلام علیکم۔ وعلیکم السلام، چودھری محسن۔ کی حال چال ہے؟ اللہ دا شکر۔ رانا، بڑا میں تنگ ہو کے تے ذلیل ہو کے آیا۔ ایہہ بندہ مینوں روڈ تے ٹریا جاندا مینوں نظر آیا، اچانک ہی میں پھڑ لیا۔ میں آکھیا بھئی چلو پتی پوری ہو جاسی، بندے پورے ہو جاسن، تے آپاں انہاں نوں جیہڑا نا روڈ دے اُتے انہاں نوں پنانا۔ ایہہ تاں توں چودھری محسن بڑا چنگا کیتا ہے۔ اگے اوہ بچے جیہڑے گئے نا، اوہ معافیاں تے ترلے منگدے پے گئے۔ اک ہن آ گیا وچ انہاں دے وڈا۔ انہاں نوں آپاں لے چلیے سائیڈ تے، ڈیرہ تبدیل کر لئیے۔ میرے دل ہے، بچے ہور کوئی تاڑ لئیے پنڈ دے وچوں، لا لویے تے کوئی جمع کر لویے۔ دوئی گل ایہہ، پولیس جیہڑی ہے نا، مینوں لگدا ریڈ مارن والی ہے۔ ایتھوں بچے آپاں لے چلیے تے جیہڑا باغ ہے نا، آہ ڈیرے توں پچھاں دے وچ انہاں نوں بنھیے۔ اے بھراوا، اگے ہک کمان دا نہیں ہے، اتوں دوآ آ جانے، اپنے ماں پیو نوں پتہ کوئی نہیں ہیگا۔ او وچارے رلدے دھکے لیندے وتسن۔ یار بھراوا، اپنی زندگی ختم ہوئی، لگدا آپاں نوں مار دیسن۔ تہانوں کدوں پھڑ کے لیا؟ چاچا، سانوں جان دی کرے جاوے۔ چپ۔ تینوں پتہ میں مینٹل ہاں۔ مینوں چڑھ گئی نا تے میں ہک بچے نوں اتھوں کھڑکا دینا ای۔ چپ کر جاؤ، ساہ بند کر جاؤ۔ تہانوں پتہ میں تے جے آیا نا، کوئی تھوڑا جیہا ٹھڈا پے گیا، چودھری بڑا کبا نہیں۔ اٹھ، اٹھ۔ اٹھ، جنڈیاں والی بلا، ادھر میرے کول آ۔ سدھا۔ چل کوئی لا، چل۔ چپ، اچھا۔ رانا، انہاں نوں بنھ کے باہر، اتھے باہر شو نہیں بچے کرنے۔ عمر ساری۔ چپ کر۔ آپاں ڈھلے۔ کافر دے بچے کردے کی نیں، انہاں لت تروڑ دے۔ او نو! تھلے، تھلے بہہ۔ چودھری محسن، مینوں لگدا اے نا لت تروڑنی پینی اے۔ ایندی تروڑ، ایندی۔ چپ کر جا، لت تروڑدے پئے آں اسیں تہاڈی۔ ہیں؟ اچھا پے۔ اچھا کر جا۔ لت ٹٹ گئی۔ میری لت ٹٹ گئی۔ چل۔ ایہہ ہن پیاسے۔ چپ۔ ایہہ ہن پانی وی انہاں نوں آپاں نہیں پیوانا، پیاسے نیں، ہن ہو گئے بے ہوش۔ ہاں۔ انہاں نوں ایداں پیا رہن دے تے منجے دا انتظام کوئی کر۔ بنھ لئیے منجے دے۔ کوئی سسٹم لاویے یار، کوئی آپاں بھکھے مردے پئے آں، کوئی کمائی کریے، انہاں نوں ایویں ایتھے تاڑی ونیا۔ اک گرمی بہت اے، اک اتوں مینوں کاوڑ بڑی چڑھی کھڑی۔ سارا بندوبست کر لینے، انہاں لتاں ٹٹ گئیاں نیں، انہاں سڑک تے اک اک نوں جانا بہا کے پناونا۔ منٹ مار، جو کرنا اے راݨیا توں ہی کرنا اے۔ اپنا بندہ گیا اے منجا لین آ۔ میں غلطی توں تینوں آکھ بیٹھا بھئی کوئی آپاں جگاڑ لاویے، کوئی کم انہاں کول کراویے۔ کم نہیں کرانا۔ حالات بڑے خراب ہوئے کھڑے نیں۔ اتوں جیہڑا تھانے دار اے، اوہ وی ریڈ ماردا پیا، پولیساں گھلدا پیا۔ بڑے جیہڑا نا کم خراب ہویا کھڑا اے، پولیساں ہر تھانے دی آندیاں پئیاں۔ تے ایہہ آپاں کریے بھئی بچے ہن گھٹ، آپاں کوئی گڈی بناویے، گڈی بچیاں دی بھری کے آپاں اتھوں انہاں نوں لد کے لے چلیے، وڈیاں شہراں دے وچ انہاں نوں پناویے۔ چودھری محسن، تیری گل ٹھیک اے۔ ایہہ آپاں جا نا گڈی دا بندوبست کر لویے تے بچے وی ہور لے کے آویے۔ ایہہ اپنے ہر علاقے چ اک اک بچہ پنے گا تے آپاں جا نا محسوس وی نہیں ہونا، ریڈ وی نہیں پینی تے اپنے کول جا نا ماشاءاللہ آپاں جا نا ٹھیک ہو جانا۔ بچے تاں بچے رہ گئے راݨیا، سوانیاں نوں وی چانا اے، انہاں کول ہی پنانا۔ سوانیاں وی لیا، کسے طریقے نال لیا۔ بس ایتھے پھردیاں ٹردیاں جداں ایہہ لبھے نیں، ایداں ہی سوانیاں ہی گیڑے وچ آ جان گیاں تے ایتھے پھڑ لینا۔ بس۔ گڈی بنانی۔ ایہدے اُتے کوئی شے سا، تینوں دتی سی میں اک شے۔ اُتے سٹی۔ ہاں، ہے گی میرے کول، ہے میرے کول۔ غائب کر کے لایا۔ میرے کول بڑے بڑے پروف ہن جی، بھئی توں ٹینشن نہ لو راݨیا، میں ایویں ٹریا پھرنا۔ بس ٹھیک اے چودھری محسن۔ کوئی پانی پونی دا انتظام کر لیا کر، کوئی جیب بوتلاں لے کے آ گیا کر۔ منڈا آیا آندا منجا لے کے۔ توں وی کنجوس ہی بن گیا۔ نہیں، کنجوس نہ، اوہ آ گیا منڈا، اوہنوں پانی نوں وی۔ اوہ سیانے صحیح آہندے نیں، جدوں پیسہ جیبے وڑدا اے، اودوں کوئی زیادہ وی۔ پیسہ وڑے گا، آپاں رل کے بہہ کے کھاواں گے، منجا آ گیا۔ کھاواں گے، کل دے بھکھے مردے پھردے آں، کھاواں گے۔ رکھ دے کاکا۔ منجا آ گیا، بہہ۔ ہن چودھری محسن، ہن کی تیرا ذہن کم کردا اے؟ کدوں گڈی گھلیے؟ گڈی میری دل کردی اے، میں تاں کل گھلن نوں ہی تیار ہاں۔ میرے جتھے ذہن کم کر رہیا اے نا، میں تینوں ایہہ کہنا چاہنا بھئی توں ایتھے بہو تے میں کوئی محلے دے وچ کڑیاں پھڑ کے لے آونا۔ کوئی چنگیاں سوہنیاں لیا، جیہڑی ہتھیں آندی آپاں انہاں نوں ٹپاویے۔ نالے فون چا لویں۔ فون چا لے۔ پولیس ریڈ ہی بڑی ماردی پئی اے۔ ایہہ نہ ہووے میں چکیا جاواں تے رانے صاحب ہوری ایہہ کر کے بہون۔ ایہہ گل غلط اے۔ نہیں، توں تھوڑا خیال نال جاویں، فون کریں، تینوں میں اگوں آپ لے لیساں گا، باقی میں انہاں جا نا بندوبست کر لواں، بنھ لواں۔ ایہہ بجھے پئے نیں، بے ہوش پئے نیں، انہاں دے اُتے ہور دوائی سٹ۔ ٹھیک اے۔ ایہہ جاگن نا۔ ٹھیک اے۔ نہیں تے انہاں نے آل آل پا دینی ذلیل دے بچیاں۔ خیال نال جا توں۔ ٹھیک ہو گیا۔ میں چلنا۔ ہاں۔ اللہ دے سپرد، انہاں دا خیال رکھنا، بچے غائب نہیں ہونے چاہیدے۔ ٹھیک اے۔ بچے دی مار تاں نہیں گیا؟ آیا پیا۔ آہ وڈی بلا تاں مینوں لگدا اونج ہی سوں گئی ڈر توں۔ چلو، ٹھیک ہو گیا۔ ہن میں بنساں گا وڈا پاکستان دا ڈان۔ دیکھ پئیاں بلاواں، میرا چیک پے۔ بلو۔ ہاں۔ میں سنیا اے نا، باغ بہت خطرناک اے۔ تینوں ایہہ راہ لبھیا، 24 گھنٹے توں مینوں لے کے آ جانی تے آپ ہی آؤنی۔ چل ہن اک وار تاں آپاں جاندیاں رہنیاں نا تے فیر پتہ لگ جاسی بھئی۔ کی بندا؟ ایتھے پتہ اے کنا خطرہ اے؟ ایتھے اینا کو میں سنیا کہ جی کہ نا بچے، عورتاں اگلے چا کے منٹ چ غائب کر لیندے کہ اوہناں دا پتہ وی نہیں لگدا کہ ایتھے پیدا وی ہویا کہ کوئی بندہ نہیں ہویا، انج غائب کردے۔ چل آپاں گھر نکل جانے آں، سنیا تے میں وی آ گیا۔ تے مڑ جان بجھ کے آؤنی ایں ایتھے۔ چل غلطی ہو گئی، چل آ، مڑ ویکھی جاسی دوبارے۔ دھپ دے وچ نا میں تے ذلیل ہویا پیا۔ السلام علیکم باجی، کی حال چال؟ اور باجی ڈردی پئی ایں، میں بندہ ہاں، اور گل سن باجی، اگاں آ۔ بلو، مینوں لگدا اے، ایہہ اوہ ہی خطرناک بندہ سی، ایہدی گل نہیں سنی۔ گل تاں سن، میں خطرناک، میں آپ ایتھوں لک کے بھج کے میرے مگر ہی بندے لگے، باجی گل تاں سنو، اور مینوں ایتھے آؤ نا چھاں تے۔ لگدا تے چوراں طرح مینوں تے آپ پیا۔ میں داڑھی رکھی، میں تہانوں ڈاکو لگنا؟ ایتھے آ، میری گل سنو۔ گل تاں سنو باجی، میں کوئی جن آں؟ گل تاں سن میری۔ اچھا، سنا۔ تہاڈا نام کی اے؟ ساڈے نام نوں توں کی کرنا؟ نہیں، نام جیہڑا نا، نام لائق اے اگلے دی گل کرنی یا ناں لائق ثواب دیندا، ناں دسو تہاڈا کی؟ مینوں لگدا اے گلابو جیہڑا ثواب دا ناں لیندا پیا نا، مینوں لگدا بندہ تے کوئی نیک ہی اے۔ مینوں تے آپ ہی ایویں لگدی۔ چل سن لینے آں گل کی آکھدا۔ باجی میری گل سنو، میں تاں آپ بڑا نا ایتھوں ڈر جیہا لگدا پیا مینوں۔ ایتھے واقعی بچے چکدے نیں تے سوانیاں وی چکدے نیں۔ تے میں اگلے دن ایتھوں ٹپیا تے ہک بچے دی لاش پئی سی تے اوہدے گردے انہاں کڈھے ہوئے سی۔ میں تاں ایہہ تاں گلوں اس راستے تے آیا، ایہہ شکر اگوں باجی تسی ٹکر گئے۔ ایہہ مینوں جان تے لے کے ایدوں آندی اے۔ اینوں میں وی منع کیتا۔ باجی۔ نہیں، میرا کیہڑا پیو دا راہ، جان کے لے کے مینوں آندی ہے گئی۔ باجی گل سنو۔ میں وی بھل کے ہی آئی ہاں، مینوں کیہڑا پتہ ہا گیا۔ باجی گل سنو میری، میں مسافر بندہ، اوتھے میرے نال فیملی ہے، انہاں نوں کوئی پانی چاہیدا، ایتھے پانی سانوں لبھدا ہی نہیں پیا۔ پانی کوئی سانوں دے دیو۔ تے نالے اوہ ہیگے اوتھے بے ہوش وی بچے ہوئے پئے نیں ساڈے دوست، تے تسی میرے نال چلو۔ باجی اگاں ایتھوں نہیں ٹپنا، ایہہ خطرناک جگہ ہے، ایہہ موڑ وی خطرناک ہے۔ دوسری گل ایہہ، میرے نال چلو، تہاڈا گھر لاگے ہونا، تسی مینوں پانی وی دے دیو تے اسی بچیاں نوں پانی پیوا دینے آں، تے تسی میرے نال چلو، تہانوں میں چھڈ دیاں۔ ساڈا حق بندا ہے، تہاڈے بچے ساڈے بچے نیں، کیونکہ مسلمان دا حق بندا ہے اک بھائی بہن دا احساس کرنا، اوہدی مدد کرنا۔ تے آؤ ساڈے نال، اسی تہانوں پانی دے دیاں۔ چلو میں۔ ٹرے آں باجی، جیہڑا نا گلابو۔ کنی کو دوری تے تہاڈے بچے؟ نی گلابو، گل سن آپدے ذہن نال، توں تاں بتنی جئی بن کے ٹری جانی۔ ایہہ آپاں لئی کیہڑے پاسے نوں جاندا؟ جتھے بچے نیں اوتھے لے جانا سو۔ باجی، تہانوں پہلے بچے وکھیساں، مڑ تہانوں آکھساں پانی لیان دیو مینوں، ہور میں فارسی نہیں بولدا پیا۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں اللہ معاف کرے، تہانوں کی آکھنا، تسی بھیناں ورگیاں ہی نا، چلو میرے نال۔ چلو ٹھیک ہے۔ السلام علیکم رانا۔ وعلیکم السلام، چوہدری محسن۔ ویکھیاں نی رانیا؟ ویکھیاں۔ کڑیاں لیاندیاں میں، ہیں؟ ویکھیاں چوہدری محسن، آ ویلا میں وی ننگے منگے بچے چا لیاندے نیں، تن چار ہور ہوئے آئے پئے نیں۔ بڑا کم کیتا ای، میں آہنا مگروں ہی توں کم پا دتا، بچے چک لیاندے نیں، ہیں؟ دتا، ایہہ تاں بیاہ ہی سن، نویں ہور نپ لیاندے۔ ایہہ آمدیاں پئیاں سی، کہندیاں سی نا، جا رہیاں گھر نوں تے اسی سفر توں آ رہیاں۔ میں کہیا، ایتھوں نہ ٹپیاں کرو، خطرناک رستہ۔ ہاں۔ میں کہیا، اسی مسافر ہاں تے سانوں پانی دی لوڑ ہے، بچے ساڈے پیاسے نیں۔ انہاں نوں میں لیندا دا مار کے تے ہن جو کرنا ہے رانیا توں کرنا ہے، نہ ہووے ایتھے لیترا پوے۔ اے بلو، ہس کیوں رہے نیں؟ مینوں تاں آپ نوں نہیں پتہ لگدا پیا کیوں ہسدے پئے نیں۔ ایہہ تاں ہی ہسدے پئے نیں جی انہاں۔ آ باجی، ایہہ اسی دہشت گرد ہیں، بچے آ ویندے پئے کنے ہزاراں پئے۔ ایہہ گڈی لد کے انہاں نوں وڈیاں شہراں وچ پنانا تے نال تہانوں ہی پنانا۔ میں تاں تہانوں دا لا کے لیاندا ہے۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ دہشت گرد ہے تے میں نہیں مڑ خبر کوئی ہور دہشت گرد ہے، تے منہ ویکھن کیا لوٹے ورگا تے میں دہشت گرد ہاں، بس۔ باجی، میرا دماغ ہو گیا نا خراب۔ ہاں۔ تے میں تیری ایتھے لت بھن دینی، ایتھے کسے نے تینوں آ بچانا۔ کدے کسے دی بھنی آئی؟ اللہ معاف کرے۔ اینوں دس رانیا کنیاں دیاں بھنیاں نیں؟ سارے بچیاں لتاں ٹٹیاں پئیاں نیں، تے بنھ کے سٹ انہاں نوں نال۔ باجی، میں حیا کر گیا، تسی نیں کڑیاں تے نالے ساڈے جیڈیاں ہی نیں، اسی کوئی حیا کر گئے آں تے تہاڈے کول لت ویکھ لے نا کیہڑی بھننی ہے، کیہڑی بھنسو؟ باجی، بہہ جا ایتھے۔ بہہ جا۔ بہہ جا۔ بہہ جا۔ چلو بہہ جاؤ۔ بہہ جا ایتھے۔ کدی ساڈے توں نا چڑی خالی نہیں جاندی، باز نوں اسی پھڑ لینے، تسی کی شے نیں؟ میں تینوں بلا کے نہیں دینا، توں مڑ مڑ ایدے مینوں لے کے آئی ایں۔ تے مینوں کیہڑا پتہ آ گیا وی ایہی مصیبت دی جڑ بن گئی اے۔ ایہہ ڈرامہ بند کرو، اکھ نیویں کرو تے بہہ جاؤ سکون نال۔ اگے مسافر کنے پے گئے نیں تہاڈے۔ گڈی والے نوں فون کر، گڈی اپنی پوری ہو گئی، انہاں لدیے تے وڈیاں شہراں وچ انہاں نوں پنا دیے۔ ٹھیک، گڈی والے کرنا اے فون۔ پنی ہن ایہہ کر کے لت بنھی ہوئی سی۔ اللہ دے ناں تے دیویا بابا۔ تے توں وی ڈبل چلی، تیری ڈاڈی بابا جی مینوں۔ ہیلو۔ ہاں، گڈی لے آؤ تسی، جا نا بچے ماشاءاللہ کافی ہو گئے نیں تے انہاں لے چلیے۔ ہاں، باہرلے ملک لے جانا۔ آ رہی گڈی۔ ہن آپاں نا، انہاں آپاں نوں دتا نا ویچ، تے آپاں کسے دے جوگا نہیں رہ جانا کہ نہ گھر جا سکنے آں، نہ بھرا نوں دس سکنے آں۔ میں آواز دینی، جو بھرا ساڈا اپنا سن لوے نا، رمنی جھٹکے نوں ہن سدنے آں، جو آپاں لائی نے تے نہ آپاں نوں ویچ دتا نا، تے ہڈی وی نہیں واپس آونی۔ رمنی! چپ! رمنی ایتھے چڑی نہیں پھڑ سکدی، تے رمنی کتھوں آ گیا تہاڈا بھرا؟ رمنی! چلو، منہ بند کرو۔ رمنی جھٹکا جادوگر، جادوگر رمنی، جان، جان۔ اللہ ہی خیر کرے، میریاں بہناں مینوں آواز ماری جاندیاں نیں۔ ہیں؟ او لاچی، توں کدھر لگا ودا ایں؟ او میں امرود کھاون گیا ہاں۔ جلدی کر، کوئی خطرہ اللہ بندے۔ لاچی، ہاں جی۔ جلدی جلدی چلیے، میریاں بہناں نوں بڑا خطرہ ہیگا، جان نوں بڑا خطرہ ہیگا، انہاں مینوں آواز بڑی کنا زور دی ماری ہیگی۔ میں وی سنی جا۔ چل۔ منڈی بنے، منڈی، انہاں نوں ویچیے تے کوئی اللہ کرے ساڈا بھرا آ جاوے۔ بھرا تہاڈے دی ایسی دی تیسی۔ آئے اجڑی ہوئی کوپنی اکے واری آئی۔ اینوں ایہہ نہیں پتہ بھئی ایتھوں آ ایندیاں بہناں ایتھے قید ہوئیاں پئیاں۔ اینوں آپاں سکیاں جاون دینے آں؟ او ایتھے تاں چڑی وی کدی نہیں پھڑکی تے پھڑکیا تے اینوں سکیاں نہیں جاون دینا۔ ایہہ کوئی گل نہیں، چوہدری محسن، ایہہ اپنے جال چ مرغی آپے ہی آ گئی۔ تسی میری بہن نوں چک لے آئے ہو۔ ہاں، توں مینوں جاننا اے؟ اٹھ، اٹھ۔ شکر اے۔ میں ایتھوں دا راجا، راجا۔ ساڈا بھرا آ گیا۔ ویکھیں توں۔ تہاڈا ہن بھرا آ گیا تے اینوں وی اسی نہیں چھڈدے۔ اوئے، میرا ناں تسی جاندے ہو؟ جاننے تاں چبل۔ بچ کے نہ جاون۔ میرا ناں رمنی جھٹکا، رمنی جھٹکا۔ بس خالی رمنی جھٹکا ہی اے، ہور کوئی خالی نہیں، جادوگر رمنی جھٹکا۔ جادوگر؟ ہاں۔ تیرے ورگے جادوگر اسی لاہور وچ ویچ کے آ جانے آں، توں کی شے ایں؟ صبر کر جا مڑ مینوں۔ پاگل ہی ہو۔ او میرا ناں رمنی جھٹکا اے۔ تے میرا ناں محسن چوہدری اے۔ چھوٹا چھوٹا جھٹکا لا دیاں گا۔ تے میں تینوں بخش دیاں گا۔ ایتھے جھٹکے کوئی کسے کم دے نہیں۔ کوئی خاندار ہی اکٹھا ہو۔ ہیں؟ پتہ نہیں پودے کیا ہوتے ہیں۔ میں تاں واقعی کوئی شختی آئی اے، کوئی باندر آیا ہی اے۔ چوہدری محسن، ایہہ واقعی کوئی یار بلا ہی اے۔ ایہہ بلا نہیں، ایہہ باندر گے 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 کردا پیا۔ تے اج ایہہ وی نہیں سکا جاندا، ایہہ ساڈا بھرا تینوں سبق سکھا کے ہی ہٹسی، ویکھ۔ باؤ رمنی، آ ویکھ نا، چھوٹے چھوٹے بالاں دیاں نا لتاں بنھ دتیاں نیں، ویکھ انہاں نوں کی انہاں کر کے سٹ دتا، سانوں وی ٹھگ کے لیا۔ سانوں بچا تے انہاں نوں بچا۔ اے جتنے کی ڈاکو ہن، بچہ چاونا ہی چھڈ دیسن، انہاں نوں ایسی موت دیساں میں۔ تیری اینی جرات، سانوں دھمکیاں دینا، سانوں پیا آہنا تہاڈے کول زندگیاں کھوہ لیساں، اوئے اسی تیری زندگی ختم کر دیساں۔ او توں دلیا، کتیا، میرے ناں توں وی ڈر، میرا ناں رمنی جھٹکا رانے۔ سندا پیا توں؟ سن لیا، ایتھے سارے پے، توں وی تینوں وی نال ایتھے۔ ہن مڑ ویکھ میرا کمال، میرا کمال۔ او میرا لالے کی جات۔ میرا دماغ بڑا خراب اے۔ چوہدری محسن، کی ہویا جی؟ او بڑا سخت جھٹکا لایا اس ذلیل دے بچے، میریاں تاں آندراں ہی کڈھا رہے۔ تینوں میں کی آکھیا، کوئی باندر دا بچہ ہی۔ بوڑا بالٹ دا جیہڑا نے جھٹکا لایا، میں اڑدا ہی پیا ہاں، ذلیل پتہ نہیں اینا سختی لائے کدوں لئی اے، میرے تاں آندراں وی جیہڑیاں نا کمبدیاں پئیاں، میرے کول نہیں اٹھیا جاندا۔ ایہہ سختی ایہی باندر۔ باؤ، اج انہاں نوں جیندا نہیں چھڈیا، انہاں سانوں ماریا ہے۔ خاص طور تے باؤ رانے نوں مارنا، انہاں سانوں چنڈاں ماریاں نیں، ادھر آندا، بہہ جا تھلے۔ اچھا میری بہن، اے رانے نوں ویکھ کے ہن جھٹکا لگدا۔ میری بہن، چیک کر لے، میں انہاں نوں موت دے دتی ہے، موت۔ چل گلابو، ویکھیے۔ انہاں نے کہندے۔ او رمنی، جھٹکا گیا۔ مر گئے، مر گئے۔ ایہناں دس۔ تسی تاں بڑا سانوں ایئں ماردے، ایئں ماردے۔ ہن سناؤ، ساڈا بھرا ہے کہ نہیں؟ ایئں ہوندے نیں بھرا، بہناں دی لجاں رکھدے نیں تے لے جاندے نیں۔ بچے لے جانا تے سانوں ہی لے کے چلے آئے۔ کر لو جو ہوندا ہے۔ ہن اسی گڈی لے کے تے بچے پاک لے جاواں۔ اندر دیکھو، بچیاں نوں وی ٹھیک کر دینے آں۔ اٹھو اوئے، اٹھو۔ اوئے اٹھو۔ ہوش نہیں آیا؟ اٹھو، کیہڑے کتھے پئے ہو نیں؟ اٹھ جاؤ، اٹھ جاؤ سارے۔ اٹھو، اٹھو، خوش ہو۔ جا، جا۔ چپ کرو، اسی تہانوں کجھ وی نہیں آہندے، چپ ہی کرو نا۔ جنہاں تہانوں اغوا کیتا، سانوں کیتا انہاں نے، اسی انہاں نوں بالکل نا ختم کر دتا۔ اوئے میری بہن، اوئے میری بہن، انہاں نوں کھڑا کرو کہ ٹھیک ہو جائے، کوئی نہیں۔ کھڑے ہو، کھڑے ہو، کھڑے ہو جاؤ۔ کھڑے ہو جاؤ، کھڑے ہو جاؤ۔ چلو، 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 چلو۔ کھڑے ہو۔ کھڑے ہو جاؤ۔ میری لت صحیح ہو گئی۔ شکتیاں آئیاں نیں، شکتیاں، اس وجہ توں لتاں صحیح ہو گئیاں۔ تساں بالکل ٹھیک جے، تے چلو تہانوں وکھائیے۔ وکھائیے، انہاں نوں مار دتا ہے۔ چلو، رمنی نے۔ آ جاؤ، آ جاؤ۔ چلو، چلو، ویکھو انہاں نوں۔ اے ویکھیا ہوئی سی نا۔ آ ذلیل دے بچے پئے نیں نا، سانوں مار مار کے ٹھڈے۔ آ ادوں چا کے لیاندا، پتہ نہیں کتھوں چا کے لیاندا ہیگا انہاں سانوں۔ تے ساڈے بھائی نوں دعا دیو، تے جیہڑا تہانوں اوہنے، سانوں وی تے تہانوں وی اوہنے بچایا ہے۔ اپنی مدد واسطے آیا تے آپاں نوں اوہنے بچایا آن کے۔ دعا کرو۔ اوہدے حق چ سارے بچے دعا کرن۔ کرو اوہدے واسطے دعا کہ اوہ ہر دی اسے طریقے حفاظت کرے۔ رمنی جھٹکے ورگی ہر اک ماں بال جمے، جیہڑا وی جمے ایندے ورگا شکتی ور، طاقتور جمے۔ رمنی جھٹکا زندہ باد۔ پاکستان زندہ باد۔ ایہہ فنی ویڈیو تہانوں پسند لگے، اینوں لائک کرو، شیئر کرو اور کمنٹاں وچ ضرور دسو اور سبسکرائب کرنا مت بھولو۔ تے جیہڑا ڈکھ دا خرچہ ہویا کہ میرے کول۔ ہاں، ایندے کول لے لوے لاچی کولوں آ کے۔ میرا ناں رمنی جھٹکا۔ پاکستان زندہ باد۔